میں اگے سنگیاں نوں دسدا رہنا، بڑا معروف ہے جملہ کہ جیہڑے درویش غار وچ بیٹھے سن، انہاں دی غار توں باہر کتا بیٹھا سی، او مڑ ہے تے اجے وی کتا ہی، کتا کتا ہی ہوندا ہے، غار توں باہر ہے، لیکن فیض ملیا ہے کہ نہیں ملیا؟ بھائی توجہ ہے کہ نہ؟ کتا غار توں باہر بیٹھا رہیا ہے، فیض ملیا ہے یا نہیں؟ بس اللہ دا قرآن سانوں سمجھا رہیا ہے کہ اگر درویش دے غار دے باہر بہہ جائیے تے فیض تاں وی مل جاندا ہے، مزار توں باہر بہہ جائیے تے فیض تاں وی مل جاندا ہے۔ شرط ایہہ ہے پکا ہو کے بندہ بہہ جائے۔ جے غار توں باہر بیٹھیاں ملدا ہے نا، تے مزار توں باہر بیٹھیاں وی ملدا ہے۔ کیونکہ بزرگ فرماندے نے کہ جدوں روح ہوندی ہے نا ایس پنجرے چ، اودوں اوہدی اڑان محدود ہوندی ہے۔ تے جدوں ولی دی روح اس پنجرے توں آزاد ہو جاندی ہے، اوہدی پرواز محدود نہیں رہندی، لامحدود ہو جاندی ہے۔ اس واسطے بزرگ فرماندے نے کہ ولی زندہ ہووے تے تلوار میان دے اندر ہوندی ہے، جدوں اس دا وصال ہو جائے، تلوار بے نیام ہوندی ہے، زیادہ سریع الفیض ہو جاندا ہے۔ شرط یہ ہے کہ جانے والا اچھی نیت لے کے۔ بھائی دیکھو، ایہہ جیہڑا تسی پڑھدے ہو، گنج بخش فیض عالم، مظہر نور خدا، ناقصاں را پیر کامل، کاملاں را رہنما، ایہہ پتہ ہے کس بندے نے شعر آکھیا؟ ایہہ میرے مرشد خواجہ معین الدین چشتی اجمیری دا شعر ہے۔ جدوں 40 دن داتا صاحب دے مزار تے بیٹھے نا، تے فیر نتیجہ دے گئے کہ ایہہ ایسا کامل سید ہے جیہدے مزار تے میں بیٹھا، ایہہ ناقص نوں کامل کردا ہے تے کاملاں دی وی رہنمائی کر رہیا ہے۔ جس دے بارے اقبال فرماندے نے، خاک پنجاب از دم او زندہ گشت، کہ پنجاب دی مردہ دھرتی اس سید علی ہجویری دیاں پاک ساہواں نال زندہ ہوئی ہے۔ خاک پنجاب از دم او زندہ گشت، صبح ما از مہر او تابندہ گشت۔ سید ہجویر مخدوم امم، مرقد او پیر سنجر را حرم۔ کیا مقام و مرتبہ ہے اللہ والیاں دا، جیہڑا انہاں کول چند گھڑیاں بہہ جائے، اوہدے اتے برکات دا نزول ہووے۔ عزیزان ذی وقار، اس اللہ نے اپنے پاک کلام قرآن مجید وچ انہاں حسین الفاظ دا جامہ پہنایا اس مطلب نوں۔ میرے اللہ فرماندے نے، فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا۔ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا۔ اگر بہنا چاہنا ہے تے اللہ والیاں کول بہہ، انہاں توں اچھی صحبت نہیں ہو سکدی، انہاں توں چنگی سنگت نہیں ہو سکدی۔ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا۔ میرا اللہ فرماندے نے، او بندے، اگر اپنی زندگی دے کجھ لمحات چنگے گزارنا چاہنا، وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ۔